سلام زینب پہرا لاشوں پہ دے رہی ہے، یہ دل پہ زخموں کو سہ رہی ہے، پہرا لاشوں پہ دے رہی ہے، یہ دل پہ زخموں کو سہ رہی ہے، نہ لب پہ شکوہ نہ اشک کوئی ہے، ٹھہری سب سے عجیب زینب، سلام زینب۔ آندہ مغرب کی جانب ہے روضہ شبیر، یہ شمع جلانے کو وہاں جاتا ہے۔ تو انوچی بولنا چاہیے سی نعرہ حیدری، اینج نہیں ہاتھ اٹھا کے سینے دا زور لا کے سارے بولنا نعرہ حیدری۔ حضرات آپ نے پڑھیا فرمان دینے کُلّا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربى، حضرات دی تفسیر کر دیا فرمان دینے ومن مات علی حب آل محمد مات شہیدا، علی ومن مات علی حب آل محمد مات مومنا، علی ومن مات علی حب آل محمد مات علی السنت والجماعت۔ حضرات آپ فرما دینے جدے دل اندر اہل بیت دی محبت، فرمایا دنیا دے اندر بتقاضائے بشریت غلطیاں کردہ رہے، کوتاہیاں کردہ رہے، حضرت اسماعیل حقی فرما دینے ومن مات علی حب آل محمد مات شہیدا، فرمایا اہل بیت دا محب جدوں بھی مرے گا اللہ شہادت دا مرتبہ عطا کرے گا۔ آپ فرما دینے علی ومن مات علی حب آل محمد یزف الی الجنت کما تزف العروس الی بیت زوجہا، فرمایا نبی پاک دی آل نال پیار کرن والا، حسن پاک دا ذکر کرن والا، حسین پاک دا ذکر کرن والا، فرمایا سیدان دی محفل کران والا، سیدان دی محفل بچان والا، فرمایا صدا دا ذکر و اذکار کرن والا، فرمایا او بندہ جدوں اپنی قبر اندر جائے گا، فرمایا اپنی قبر اندر جدوں بندہ پہنچے گا، فرمایا قبر اس بندے دا استقبال کرے گے، قبر اس بندے دی عزت کرے گے، قبر اس بندے دے تکریم کرے گے، فرمایا یازفو الی الجنت کما تزف العروس الی بیت زوجہا، فرمایا نبی پاک دی آل نال پیار کرن والا اپنی قبر وچ انج جائے گا جی میں دھولن اپنے سوریاں وال جاندی ہے۔ اگے سنیا جے فرمایا ومن مات علی حب آل محمد فتح لہ فی قبرہ بابا الی الجنہ، فرمایا اہل بیت نال پیار کرن والا جدو بندہ اپنی قبر اندر جائے گا، اللہ اے دے قبر اندر جانے تو پہلے اے دی قبر اندر دو باریاں جنت دیاں کھول دے گا۔ حضرات بڑی لمبی گفتگو ہے لیکن میں آخری جملہ لگا اس گفتگو دا بولن۔ آپ فرماندے نے بندہ نمازاں پڑھدا رہے، بندہ روزے رکھدا رہے، بندہ زکاتاں بھی ادا کردا رہے، پوری جائیداد بیچ کے غریباں چ ونڈ دے، فرماندے نے اللہ فمن مات علی بغض آل محمد مات کافرا، فرمایا اگر دل اندر علی دا بغض ہے، اگر دل اندر حسن پاک دا بغض ہے، اگر دل اندر حسین پاک دا بغض ہے، اگر دل اندر سیدہ طیبہ طاہرہ
زاہدہ عابدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا. اگر عابدہ ادب دل دے اندر نہیں، فرمایا بندہ جننے بھی عمل کردہ رہے، فرمایا بندہ جنیاں بھی نیکیاں کردہ رہے، فرمایا جدوں اللہ دی بارگاہ دے اندر اے بندہ پیش ہوئے گا، اے دیاں نمازاں منہ تے ماریاں جان گیاں، اے دے روزے منہ تے مارے جان گے، اے دیاں زکاتاں منہ تے ماریاں جان گیاں. فرماندے نہیں وَمَن مَّاتَ عَلَىٰ بُغْضِ آلِ مُحَمَّدٍ مَّاتَ کافرا. فرمایا بندے دے دل اندر اہل بیت دا بغض ہے، او بندہ جدوں بھی مرے گا کافر ہو کے مرے گا. حضرات ایسے واسطے میں تواڈے سامنے لگاواں کہن نہ پوچھئے کہ کیا حسین ہے، نہ پوچھئے کہ کیا حسین ہے، نہ پوچھئے کہ پڑھو سارے، نہ پوچھئے کہ خطاب تساں سن لیا میں شاگرداں، اصل تساں سن لئیے تے نقل تسی سنن رہے ہو تو میں لکان بھی نہیں لگا. نہ پوچھئے کہ کیا حسین ہے، نہ پوچھئے کہ کیا حسین ہے، خدا کے دین کا نا خدا، خدا کے دین کا نا خدا، ہر ابتدا کی ابتدا، کرم کے انتہا حسین ہے. ایسا بادشاہ حسین ہے. پڑھنے سارے ایسا باد، پڑھو پڑھو ایسا باد، پڑھو پڑھو یار ایسا باد شاہ حسین ہے. کرے گا کون ہم سرے کسی کی کیا مجال ہے، جہاں میں ہر لحاظ سے حسین بے مثال ہے، جہاں میں ہر لحاظ سے حسین بے مثال ہے. اور یہ ہو چکا ہے فیصلہ، نہ کوئی دوسرا خدا، نہ کوئی دوسرا حسین ہے. ایسا باد پڑھنے تساں ایسا باد گونج پا دیو. ایسا باد پڑھو پڑھو یار ایسا باد، ایسا باد شاہ حسین ہے. ایسا باد آؤ میرے سنی بھائیو، صدقے تیرے صدقے تیرے واہ واہ. آؤ میرے سنی بھائیو، عرب دے اندر ایک شہر ہے جدا نام ہے طائف. بالکل موضوع میں پڑھن لگا ہوں، شہادت دے اختتام کرانگا. اکبر پڑھنا ہے میں آج تواڈے سامنے. علی اکبر سجے کھبے میں نہیں جانا. طائف دے اندر ایک تاجر ہے جدا نام ہے عروہ بن مسعود ثقفی. عروہ بن مسعود ثقفی نو اللہ نے دو پتر عطا کیتے. ایک دا نام ابو عبیدہ رکھیا، دوجے دا نام ابو مرہ رکھیا. حضرات مکے اندر ایک سردار ہے جدا نام ہے حضرت ابو سفیان. ابو سفیان نو اللہ نے دو بیٹیاں عطا کیتیاں. ایک دا نام ام حبیبہ رکھیا، دوجی دا نام میمونہ
نمونہ رکھیا ادھر دو پتر ادھر دو بیٹیاں ادھر طائف ادھر مکہ حضرات ابو سفیان نے ام حبیبہ دا نکاح تیرے تے میرے آقا دے نال کیتا حضرات ام حبیبہ تو بن گئیاں ام المومنین حضرات دوسری بیٹی دا میمونہ ادا نکاح طائف دے تاجر ابو مرہ دے نال پڑیا گیا حضرات جدو دوما بہناں دیاں شادیاں ہو گئیاں ایک بہن مدینے آ گئی ایک بہن طائف چلے گئے انہاں بہناں دا پسندر بڑا پیار ہے انہاں بہناں دیا پسندر بڑی محبت ہے ایک دن حضرت میمونہ نے خط لکھیا حضرات خط تے سلام کیتا تے سلام لکھن تو بعد پہلی سطر لکھے کہ باجی منو تیری بڑی فکر ہے میں سنیا ہے مٹی دے مکانہ وچ رہنی ہے باجی منو تیری بڑی فکر ہے منو پتہ لگا ہے اگر مل جائے تے کھا لینی ہے اگر نہ ملے تے شکر کرنی ہے باجی پر میں بڑی خوش قسمت ہاں باجی میں بڑی مقدرہ والی ہاں حضرات میمونہ نے خط لکھیا حضرات خط دی تحریر سنیا جے کہ دیا نے باجی میں بڑی مقدرہ والی ہاں میرا شوہر طائف دا سردار ہے تے دوسری سطر لکھے کہ دیا نے باجی جدو میں ترنی ہاں میرے سجے پاسے بھی خادمہ واں تے کھبے پاسے بھی خادمہ واں میرے سجے پاسے کھبے پاسے نکرانیاں دا جھرمٹے کہن لگی باجی میں نکرانیاں دے جھرمٹ دے اندر رہنیاں حضرات دو تین سطران لکھیاں خط نو بند کیتا تے قاصد نو دیتا ان قاصد نے خط پکڑیا تے مدینے لے آیا آکے حضرت ام حبیبہ دا بوا کھڑکایا ام حبیبہ نے پوچھیا کاؤنے کہندہ بی بی تواڈی ہمشیرہ دا خط لے کے قاصد طائف جو آیا ام حبیبہ نے خط پکڑیا خط دی پہلی تحریر لکھی ہے کہ باجی منو تیری بڑی فکر ہے میرا شوہر طائف دا سردار ہے سبحان اللہ کو اللہ سمجھ آ رہی ہے انہیں کیا میرا شوہر طائف دا سردار ہے ان ام حبیبہ نے جدوں اپنی ہمشیرہ دا خط ویکھیا ام حبیبہ نے قاصد نو آکھیا رک جا میں خط دا جواب دینیا جواب بھی لئی جا ان ام المومنین نے خط دا جواب لکھنا شروع کیتا آپ نے پہلے سطر لکھے کہ میری بہن کی لکھے آئی تیرا شوہر طائف دا سردار ہے پھر فکر نہ کری تیرا شوہر طائف دا سردار ہے میرا شوہر نبیاں دا سردار ہے نعرہ تکبیر نعرہ لو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بیجو بیجو مریض چلے نے کچھ نہیں ہوگا بیجو آ جا بھی سلاری تم ہی بیجو اے فیس بک تے مینوں کھلدا رہندا شاواں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حضرات پہلی سطر دا جواب دیتا کہ دیا نے بہن میری کی لکھے آئے کہ تیرا شوہر طائف دا سردار ہے اگر تیرا شوہر طائف دا سردار ہے پھر میرے مقدرات ناز کر تیرا شوہر ایک طائف دا سردار ہے میرا شوہر نبیان دا سردار ہے
تے دوسری سطر دا جواب دیتا تے کہندیاں نے بہن کی لکھیا ہے کہ تیرے سجے پاسے بھی نکرانیاں تے کھبے پاسے بھی اے میری بہنے اگر تیرے غلام فرشی نے اگر تیریاں نکرانیاں فرشی نے پھر میرے مقدراں تے ناز کر ساڈے بوئے دے نوکر بھی نوری نے خط دا جواب لکھیا خط دتا تے قاصد طائف لے کے خط واپس چلیا گیا حضرات وقت گزردا رہیا اللہ نے میمونہ نو ایک بیٹی عطا کیتی جدوں میمونہ نو بیٹی اللہ نے دتی کسے نے ابو مرہ نو دسیا کہ ابو مرہ مبارک ہوئے اللہ نے تینوں بیٹی عطا کیتی ہے ابو مرہ زارو قطار رون لگ پیا حضرات بی بی میمونہ نو پتا چلیا تے پوچھ دیاں نے ابو مرہ بیٹی تے رحمت ہوندی ہے میرے نبی نے فرمایا بیٹی تے رحمت بن کے آوندی ہے تواڈے رون دی وجہ بیٹی تے نہیں حضرات ابو مرہ کہندے نے نا میمونہ میں بیٹی دی وجہ تو نہیں رویا میمونہ کہندیاں نے اگر بیٹی دی وجہ تو نہیں روئے پھر کیڑی گل تو روئے ہو ابو مرہ کہندے نے میمونہ میں بیٹی دی وجہ تو نہیں بلکہ بیٹی دے مقدراں تو رویاں حضرات ابو مرہ کہندے نا میمونہ میں بیٹی دی وجہ تو نہیں رویا بلکہ بیٹی دے مقدراں دی وجہ تو رویا حضرات جنہاں نو اللہ نے بیٹیاں دتیاں نے میری گل نو سمجھو گے باپ تیاں دی وجہ تو پریشان نہیں ہوندے ہمیشہ باپ تیاں دے مقدراں دی وجہ تو پریشان ہوندے نے میمونہ نے جدوں ابو مرہ دی گل سنی تے میمونہ کہندیاں نے ابو مرہ اگر اے گل لے پھر فکر نہ کرو ابو مرہ پوچھ دینے میں سنیا ہے جدوں تیاں دے بیاہ کر دئیے تے تیاں دے نال لوگ ظلم کر دینے میں سنیا جدوں تیاں دیاں شادیاں کریے تے لوگ بڑے جابر بن کے تیاں دے نال پیڑا سلوک کر دینے میمونہ کے دیاں نے ابو مرہ اگر بیٹی دے مقدران دی وجہ تو روئے ہو پھر فکر نہ کرو ابو مرہ پوچھ دینے فکر کیوں نہ کرا آخر میں ایک باپا میمونہ کے دیا نے ابو مرہ تھوانو یاد ہے میری ہمشیرہ مدینے رہن دیئے میری ہمشیرہ دا خامد نبیان دا سلطانے میں خط لکھ دیاں تسی رکا لے کے مدینے چلے جاؤ اگر نبیان دے امام نے ساڑی بیٹی دا نا رکھ دیتا پھر اللہ مقدر آپ ہی بنا دے گا ان ابو مرہ نے خط پکڑیا تے مدینے شریف جایا آکے حبیبہ دا بوا کھڑکایا حضرت حبیبہ نے پوچھیا کون ہے کہندے ماں جی شریعت بار دے نال میں تواڈا پتر لگنا وا لیکن رشتے دے اندر میں تواڈی ہمشیرہ دا شوہر لگنا وا میں طائف وچوں ابو مرہ آیا حضرات حبیبہ نے پوچھیا بھائی جان کی لین واسطے آئے ہو حضرات ابو مرہ کہندے نے ماں جے اللہ نے توانو پان جی عطا کیتی ہے تے تواڈی ہمشیرہ دی حسرت ساڈی بیٹی دا نام امام الانبیاء رکھ دین ساڈی بیٹی دا نام نبیاں دے سردار رکھ دین تواڈی ہمشیرہ دی خواہش ہے تواڈے پتراں دے نام ذوالجلال رکھ دائے ساڈی بیٹی دا نام اللہ دا یار رکھ دائے حضرات سنے آجے توجہ دے نال حبیبہ نے برقع پہنیا تے سیدہ عائشہ صدیقہ دے در دولت پہنچیاں ہن حبیبہ اندر چلیاں گئیاں نبی پاک نے پوچھیا حبیبہ خیر میرے آج عائشہ دے گھر کی لین آیا حضرت حبیبہ کے دیا نے سونیا
اللہ نے میری طائف والی ہمشیرہ میمونہ نو بیٹی عطا کیتی ہے تے میری بہن دی خواہش ہے ساڈی بھانجی دا نام تسی رکھ دے وہ. میرے نبی نے فرمایا اے ام حبیبہ نا تے میں رکھ دینا پر مینوں ایک گل دا جواب تے دے میرے رکھے ہوئے نا دی پالنا کر لین گے میرے رکھے ہوئے نا دی لاج رکھ لین گے. ام حبیبہ کہندیاں نے سونیا میری بھانجی دا باپ ابو مرہ بھی بار کھڑا ہے. حضرات نبی پاک نے ابو مرہ نو اندر بلایا. ابو مرہ نبی پاک دے قدم بوسے کہتے سرکار نے فرمایا ابو مرہ میں تیری بیٹی دا نام تے رکھ دینا مگر ایک گل دا جواب تے دے میرے رکھے ہوئے نام دی پالنا کر لو گے. ابو مرہ کہندا کملی والے اللہ نے مینوں بڑا مال دیتا ہے اللہ نے مینوں بڑی دولت عطا کیتی ہے اللہ نے مینوں بڑا مال و زر دیتا ہے کملی والے میں پوری کوشش کراں گا تواڈے رکھے ہوئے نا دی پالنا کر لا. میرے نبی نے مسکرا کے فرمایا ابو مرہ اگر پالنا کر لو گے پھر میں تواڈی بیٹی دا نام لیلا رکھنا وا. جڑے میری گل نو سمجھ گئے انہاں نو تے میرے الو واہ تے جڑے نہیں سمجھے 10 منٹ بعد انہاں نو پورے مضمون دی سمجھ لگ جائے گی. سرکار نے فرمایا میں تواڈی بیٹی دا نام کی رکھنا سارے بولو کی رکھنا نہیں انج نہیں گونج کے بولو کی رکھنا لیلا. ہن واپس ابو مرہ گئے جا کے کہندے نے میمونہ مبارک ہوئے سونے نے سونا نام رکھیا نا رکھیا لیلا. ہن وقت گزردا رہیا جدو لیلا جوانی دیاں سیڑھیاں تے قدم رکھی نا تے ابو مرہ دیاں نیندراں بھی اڑ گئیاں. ابو مرہ دے چہرے دے ہاسے بھی مک گئے. میمونہ پوچھ دیاں نے ہن پریشان رہندے ہو کی گل ہے. ابو مرہ کہندے نے جدی بیٹی جوان ہوئے باپ دے ہاسے تے انج ہی مک جاندے نے جدی بیٹی جوان ہوئے پیو نو کدو راتاں نو نیند آوندی ہے تے میں پریشان ہاں اپنی بیٹی دی وجہ تو. میمونہ کہندیاں نے بیٹی جوان ہوئے تے رشتے لبی دے نے. ابو مرہ کہندے نے آئی تے پریشانی ہے کہ ساڈی بیٹی دا نام سونے نے رکھے آئے. میری برادری دے اندر ایس قابل کوئی بندہ نہیں جدے نال میں اپنی بیٹی دا رشتہ کراں کیونکہ ساڈی بیٹی دا نام سونے آپ رکھے آئے. سنیا جے حضرات میمونہ مسکرائیاں کہندیاں نے ابو مرہ اگر اے گل لے پھر مدینے چلے جاؤ جنہ نا رکھے آئے رشتہ بھی آپ ہی کر لین گے. ہن ابو مرہ کہن لگے سرکار دا تے وصال ہو گیا ہے تے مدینے جا کے کی کراں. میمونہ کہندیاں نے میری بہن تے زندہ ہے نا تو میری بہن کول جا تے میری باجی تیری ساڈی بیٹی دا رشتہ آپ ہی لب لے گی. ہن ابو مرہ آئے مدینے پھر ام المومنین ام حبیبہ دا بوہا کھڑکایا. ام المومنین نے پوچھیا کون ہے کہندا ماں جی میں ابو مرہ واں کی لین بھائی جان آئے ہو. اکھے جیڑی بیٹی دا نام سونے نے رکھیا سی نا ہن او بیٹی جوان ہو گئی ہے تے میرے رشتہ داراں وچ تے اس قابل کوئی بندہ نہیں جدے نال میں اودی شادی کراں تے میں اس واسطے آیا واں تساں ہی نام رکھیا ہے رشتہ بھی تسی آپ کر دے وہ. حضرات ام حبیبہ نے جدوں اپنے بہنوئی دی گل سنی تے ام حبیبہ کہندیاں نے پائی جان بڑے ویلے نہ لائے ہو بڑے ٹائم سر آئے ہو. حضرات ام حبیبہ نے جدوں اے گل کیتی تے ابو مرہ کہن لگے اماں جی میں کیڑے ٹائم نہ لایا. ام حبیبہ کہندیاں نے پائی جان میریاں نظراں اندر ایک رشتہ تے ہے وے اگر او رشتہ تواڈی بیٹی دے نال پکا ہو گیا دنیا تے دنیا رہ گئی پورا امین تواڈی بیٹی تے مقدراں تے ناز.
گرمی بڑی ہے بھائی اندر تے تہاڈی بہادری ہے اللہ تہاڈے ذوق نو سلامت رکھے آخے میری نظر وچ رشتہ ہے آخے ماں جی کیڑا فرمایا چلو میرے نال ہن ماں جی برقع پہنے آ میں کربلا دے بالکل نیڑے لگ چلنا توجہ تھکیا جے نا ماں جی برقع پہنے آ ہن نال نال ابو مرہ ٹرے ٹردے ٹردے اس بوئے تے پہنچے جتھے سلمان فارسی صبح فجر تو بعد روزانہ پڑھ دے نے انما یرید اللہ لجزہبا عنکم الرجسا اہل البیت ویطہرکم تطہیرا حضرات اس بوئے تے پہنچے جس بوئے دی شان ہے وے نبی پاک جدوں مدینیوں نکل دے سن سب تو آخر تے ایسے بوئے جو نکل دے سن مگر جدوں واپس آن دے سن سب تو پہلا ایسے بوئے چاہن دے سن حضرات سادات دا بوا آیا سیدہ زہرا پاک دا بوا آیا حسنین کریمین دا بوا آیا علی پاک دا بوا آیا ہن ام المومنین اندر چلیاں گئیاں حضرات علی پاک کہندے نے ماں جی مینوں آکھ دیندیاں میں آپ آ جاندا کادے واسطے تکلیف کیتے ہے ام حبیبہ کہندیاں نے یا علی کم بھی مینوں میں ایسے واسطے میں آپ آئی ہاں حضرات علی پوچھدے نے ماں جی کیڑا کم ہے حضرت ام حبیبہ کہندیاں نے یا علی کم اے وے اللہ نے منو ایک پان جی عطا کیتی سی جدا نا سونے نے لیلا رکھیا سے ان میری پان جی جوان ہے حضرات ام حبیبہ کے لیا نے یا علی میری پان جی جوان ہے تیری جوڑی جوان ہے نے میری پانجی جوان ہے تے علی تیری جوڑی جوان ہے تے میری حسرت دل دی ہے وے کہ تو اپنے ایک پتر دا رشتہ میری پانجی نال نہیں کر دیندا اینی گل کیتی تے حضرت علی نے مسکرا کے نا اپنے کھبے پاسے اشارہ کیتا تے فرمایا ماں جی آ میرا پتر ہے جدا نام حسین ہے اگر تانوں اعتراض نہ ہوئے تے میں حسین دا رشتہ تہاڈی بھانجی نال پکا نہ کردا تے علی کہندے نے ماں جی ایک گل سمجھ وچ نہیں آئی کہ دھیاں والے رشتہ لبھن وچ پہل نہیں کردے پتراں والیاں دیاں جُتیاں کسدیاں نے تے تسی دھی والے ہو کے رشتہ لبھن واسطے آئے ہو ام حبیبہ کہن لگیاں کہ باہر میرا بہنوئی بھی کھڑا ہے ابو مرہ بھی باہر آیا ہے حضرات علی پاک باہر آئے تے ابو مرہ آکے سلام وعلیکم السلام علی پاک نے مسکرا کے فرمایا پائی جان مبارک ہوئے ماں جیاں دیں تواڈی بیٹی دا رشتہ میرے پتر حسین نال پکا کر دیتا ہے اینی گل ہوئی نا تے ابو مرہ قدمی ڈگ پہ علی دے قدمی ڈگ کے قدماں نو بوسے دئی جاندا علی کہندے نے ابو مرہ پائی جان ہن آپاں دوویں رشتے دار اٹھو میرے سینے دے نال لگو تہاڈی جگہ میرے قدماں وچ نہیں تہاڈی جگہ میرے سینے دے نال اٹھو ابو مرہ کہندے نے یا علی مینوں رج رج کے قدماں نو چوم لین دو علی کہندے نے ابو مرہ کی گل ہے ابو مرہ کہندے نے یا علی منو اجے تک یقین ہی نہیں پیا ہوندا کہ میری بیٹی زہرا بطول دی نو بن گئی ہے علی کہندے نے بھائی جان اٹھو پکی گل ہے آپاں دوویں رشتے دار ہاں ہن ابو مرہ اٹھے علی پاک دے سینے نہ لگے تے حضرت علی کہندے نے بھائی جان تہاڈی بیٹی ہے میرا بیٹا ہے تے دھیاں والے شرطاں رکھدے نے دھیاں والے حق مہر طے کردے نے اگر تہاڈی کوئی شرط ہے تے مینوں ہنے ہی دس دو ابو مرہ کہن لگے یا علی شرطاں مالک رکھ دے نے شرطاں نوکر نہیں رکھ دے
علی کہندے نے ابو مرہ پھر بھی بھائی جان اگر کوئی شرط ہوئے تے بیان کرو. ابو مرہ کہندے نے یا علی نانا میری کی اوقات میں اہل بیت دے سامنے شرطاں رکھا. میں اللہ دی رضا واسطے اپنی بیٹی دا رشتہ تھوڑے بیٹے نال طے کرنا. علی کہندے نے ابو مرہ بھائی جان اگر پھر بھی کوئی شرط ہے تے بیان کرو. حضرات ابو مرہ کہندے نے یا علی اگر بار بار کہندے ہو تو پھر میری ایک شرط ہے. اللہ دی قسم شرط سنو گے تے تڑپ جاؤ گے. کہن لگے اگر بار بار کہندے ہو تو میری ایک شرط ہے. ابو مرہ دسو کی شرط ہے. کہن لگے یا علی جدوں تسی اپنے پتر حسین دے سر تے سیرا سجاؤ جدو جنج لے کے آؤ پورا مکہ لے آیا جے پورا مدینہ لے آیا جے پورا طائف بھی لے آیا جے. یا علی میں جنجیاں نو سونی روٹی دیواں گا جنج دا سونا استقبال کراں گا. پورا مکہ لے آیا جے اللہ بڑا مال دیتا ہے. پورا مدینہ لے آیا جے اللہ نے بڑا مال دیتا ہے. پر یا علی سارے آنوں لے آیا جے پر میری ایک شرط ہے آپ ضرور آیا جے. حضرت علی کہنے لگے ابو مرہ میں نال کدے آستے آواں. ابو مرہ کہندے نے یا علی بالکل میں بڑی ترتیب دے نال شہادت پڑھنی ہے. یا علی اس واسطے پہ آنا جدوں تسی نال آؤ گے اپنے ہتھاں دے نال اپنی نو ڈولی بٹھایا جے. علی کہندے نے ابو مرہ بیٹیاں نو باپ ڈولی چاڑ دینے پینا نو پرا ڈولی چاڑ دینے. آج تک کدی سوریاں نے نو آپ ڈولی نہیں بٹھایا مینوں کیوں پہ آندے ہو. ابو مرہ تڑپ کے آندہ ہے یا علی جنہ چر میری سی ہن بن گئی ہے بطول دنوں. یا علی میرے ہاتھ ایس قابل نہیں کہ میں زہرا دی نو ہاتھ لاواں. حضرات دن رکھیا گیا ان امام حسین دے سر تے سیرا سجیا. جان جا گئی طائف ڈولی لئی تے واپس ٹرے مدینے. جدو حضرت لیلہ دی ڈولی رستے چے تے لیلہ نے انج کر کے ڈولی نو کٹایا. ان امام حسین دے سر تے دستار ہے ہاتھ چ تلوار ہے. میرا سونا حسین سونے عقاب گھوڑے تے سوار ہے. میں جو کہنا سی کہہ گیا. امام حسین دے گھوڑے دا نام عقاب سی ذوالجناح نہیں سی. اگر کربلا وچ گھوڑا سی تے پھر عقاب سی. حضرات امام اپنے عقاب تے سوار نے جدو ڈولی کھٹ گئی حضرات بی بی پاک نے ڈولی نو کھٹکھٹایا. امام پاک نے پوچھیا لیلہ خیر ہے ڈولی نو کادے واسطے کھٹکھٹایا ہے. لیلہ کے دیا نے مولا اجے زہرا بطول دا گھر آیا کہ نہیں آیا. امام کہندے نے لیلہ ساڈا گھر آن والا ہے. لیلہ کے دیا نے مولا اپنا گھر آن تو پہلے مینوں دسیا جے. امام کہندے نے لیلہ کی کرنا ہے. لیلہ کے دیا نے میں زمین تے اتر کے زہرا دی دہلیز نو بوسا دے کے اپنے پچھلے معاف کرانے نے. ہن لیلہ آ گئیاں امام حسین دے گھر. ہن امام حسین دی کیفیت پلا کی ہے کہ ہر ویلے رات نو جانا تے نانے دی قبر نو ہر ویلے جفا مار کے روندیا رہنا تے آکھنا نانا جی دل نہیں لگدا. جدوں دے پردہ فرما گئے ہو میرا دل نہیں لگدا. روزانہ جا کے سرکار دی قبر اطہر تے جفا مارنا تے اوتھے ہی روندیاں سو جانا. ہن ایک دن امام نے قبر نو جفا ماریا تے روندے نے کہ نانا جان دل نہیں لگدا اکھ لگے.
تے نبی پاک دی زیارت ہوئی. سرکار نے فرمایا پتر رونا کیوں ہے؟ کہن لگے نانا جان جدوں دے وصال کر گئے ہو حسین دا دل نہیں لگدا، میں تھوڑی جدائی دی وجہ تو رونا، میرے تو جدائی برداشت نہیں ہوتے. میرے نبی نے مسکرا کے فرمایا پتر تیریاں پریشانیاں مک گئیاں، پتر تیری جدائی دے دن مک گئے. امام نے پوچھیا نانا جان ہو کیویں؟ میرے نبی نے فرمایا صبح فجر دی اذان جدوں مؤذن دے گا اللہ تیری بیوی لیلا نو ایک پتر دے گا جیڑا سر تو لے کے پیران تک محمد دی تصویر ہوئے گا. ہن امام اٹھے صبح فجر دی نماز پڑھی تے انہیں چر نو فضا نے آ کے عرض کیتی کہ مولا مبارک ہوئے اللہ نے پتر دیتا جے. ہن مولا حسین اپنے گھر گئے اپنے پتر نو چکیا چومیا. آندے نے پتر میوے میٹھے ہوندے نے، انج کر کے چکیا چومیا سینے نہ لایا چومیا حضرات پیار کیتا. میرے امام اپنے پتر دا چہرہ ویکھیا تے اکھ بھی نانے ورگے دکھ بھی نانے ورگے چہرہ بھی نانے ورگا کن بھی نانے ورگے ہاتھ بھی نانے ورگے پیر بھی نانے ورگے سر تو لے کے پیراں تک شبیہ مصطفیٰ. کدی ویندے نے کدی چمدے نے کدی سینے نہ لاندے نے. لیلا پوچھدیاں نے مولا میرے پتر دا نام رکھو کی رکھ دے ہو؟ امام نے فرمایا لیلا میں اپنے پتر دا نام علی رکھنا وا. لیلا کہندیاں نے علی رکھن دی وجہ؟ امام کہندے نے لیلا علی میرا باپ ہے تے اپنے باپ نال مینوں اینا پیار ہے اگر اللہ مینوں 1000 پتر بھی دے گا ہر ایک دا نام میں علی رکھ داں گا. امام نے اپنے پتر دا نام رکھیا علی اکبر. سارے بولو کی نام رکھیا؟ سارے بولو کی رکھیا؟ ہن غلام نو آکھیا اعلان کر مدینے دے بازاراں اندر کہ غریب آؤ مسکین آؤ مسافر آؤ یتیم آؤ آ کے حسین خیرات لگے ونن تے آ کے حسین کولوں خیرات لے لو. جدوں غلاماں نے اعلان کیتا ضرورت مند بھی آئے تے بغیر ضرورتے بھی آئے تے لین بنا کے کھلو گئے. کئی تبرک لین واسطے آ گئے. میرے امام نے صبح تو لے کے شام تک اپنے پتر علی دی خوشی اندر مدینے دے غریباں اندر مال ونڈیا. شام پہ گئی اگلے دن پھر غلام نو کہیا اعلان کر اج پھر آؤ. دوجے دن پھر مال ونڈیا. تیجے دن پھر آپ نے فرمایا غلام نو پھر اعلان کر. تیجے دن پھر مال ونڈیا. جدو شام پئی نا تے فضا نو کہن لگے فضا تو غور نہیں کیتا کہ سارے آئے نے مبارک دین واسطے، اپنے آئے نے پرائے آئے نے مینوں آپ پتر دی مبارک دین واسطے، لیکن میری جان نالو پیاری بہن زینب اجے تک نہیں آئی. اجے تک زینب نہیں آئیاں تے پتہ تے کر کے آ میری بہن کادے واسطے نہیں آئی. ہن جناب فضا گئیاں تے جا کے منظر ویکھیا تے حیران رہ گئیاں کہ جویں حسین خیرات پہ ونڈدے نے نا مدینے دے بندیاں اندر، جناب زینب دے سامنے بیبیاں دی کتار ہے تے بی بی زینب اپنے بھتیجے دی خوشی وچ خیرات پیاں کردیاں نے. جدو بیبیاں ختم ہو گئیاں تے جناب فضا کہندیاں نے پاک بی بی میں آئیاں. جناب زینب نے فرمایا فضا کی لین واسطے آئی ہیں؟ فضا کہندیاں نے تواڈے ویر دا پیغام لے کے آئیاں. مولا حسین آندے نے سارے مبارک دین واسطے آئے نے، تسی اجے تک کیوں نہیں آئیاں؟ زینب کہندیاں نے میرے ویر تو آکھی
جس طرح اپنے پتر دی خوشی اندر میرا ویر خیرات پیا ونڈدا ہے، میں بھی اپنے ویر دے پتر دی خوشی اندر خیرات پئی کرنی آ۔ لیکن فضا فکر نہ کری، میرے ویر نو جا کے کہیں اج رات پائے گی تے زینب آپ مبارک دین واسطے آئے گی۔ ہن شام نو حضرت زینب آئیاں مبارک دین واسطے، آ کے اپنے بھتیجے اکبر نو ویکھیا، اکھ نانے ورگی، دکھ نانے ورگی، چہرہ نانے ورگا، کان نانے ورگے، ہاتھ نانے ورگے، پیر نانے ورگے، تے زینب مسکرا کے کہندیاں نے ویر میں سنیا 3 دن ہوئے نے مدینے دے غریباں وچ خیرات پہ کردے ہو۔ امام کہن لگے ہاں 3 دن ہوئے نے میں مدینے دے غریباں نو مال ونڈیا ہے۔ زینب کہندیاں نے ویر جے علی دی دھی کچھ منگے تے مینوں بھی دے دو گے؟ مزہ بڑا ہے گا لیکن گرمی بڑی ہے، مینوں پتہ ہے میں کیویں پڑھن ڈیا تے تھانوں پتہ ہے تسی کیویں سنن ڈے ہو، اکو جہا یہ دونوں پاسے کام۔ زینب کہندیاں نے میں اگر کچھ منگا تے مینوں عطا کرو گے۔ حسین کہندے نے بی بی اے میری سین زینب منگ کی منگنی ہے بہن زینب، حسین اپنی جان بھی دے سکدا ہے۔ زینب کہندیاں نے نا ویر مینوں تیری جان نہیں چاہیدی بلکہ زینب دی عمر بھی تینوں لگ جائے۔ حسین کہندے نے بہن منگ کی منگنی ہے، زینب کہندیاں نے ویر دھیان نال گل کریا جے میں مدینے دی عام مانگت نہیں، میں علی دی بیٹی ہاں، دھیان نال گل کرے آجے۔ مسکرا کے مولا نے فرمایا زینب فکر نہ کر، تم ہی علی دی بیٹی ہے، میں بھی علی دا بیٹا ہاں۔ منگ کی منگنی ہے؟ زینب کہندیاں نے ویر منگ لاں، اکھے پین منگ، پھر کہندیاں نے پکی گالے منگ لا۔ واہ زینب تیرے مقدران تے ناز کریے، عرض کربل سے شام تک ہے خدا کے دے کے خطیب زینب، عرض کربل سے شام تک ہے خدا کے دے کے خطیب زینب، حسین کیا ہے رسول کیا ہے بنی ہے سب کی نقیب زینب، عرض کربل سے شام تک ہے خدا کے دین کے خطیب زینب۔ سنو سنو سنو، لوگ سمجھے تھے پاک بی بی اٹھا سکے گی نہ بوجھ تنہا، لوگ سمجھے تھے پاک بی بی اٹھا سکے گی نہ بوجھ تنہا، مگر یہ بیٹی ہے مرتضیٰ کی کوئی نہ سمجھے غریب زینب۔ سلام زینب سلام زینب، سارے پڑھنا ہے سلام زینب سلام، پڑھو یار سلام۔ سلام زینب سلام زینب، سارے پڑھو سلام زینب سلام زینب، پہرا لاشوں پہ دے رہی ہے یہ دل پہ زخموں کو سہ رہی ہے، پہرا لاشوں پہ دے رہی ہے یہ دل پہ زخموں کو سہ رہی ہے، نہ لب پہ شکوہ نہ اشک کوئی ہے ٹھہری سب سے عجیب زینب۔ سلام زینب
زینب سلام زینب کہن لگیاں ویر منگ لاں اکھے بھین منگ کی منگنی ہے مسکرا کے کہن لگی مینوں ہور ککھ نہیں چاہیدا اے جڑا میں چکیا نا اے مینوں اکبر ہی دے دیو امام حسین نے فرمایا زینب میں باپ ہاں لیلا ماں ہے اگر تو آکھیں تے میں لیلا نو نہ پوچھاں زینب کہندیاں نے پوچھاؤ ہن امام اندر گئے تے لیلا نو مسکرا کے کہندے نے لیلا زینب آئی ہے کہن لگے لیلا زینب آئی ہے لیلا مسکرا کے کہندیاں نے میں صدقے جا او ناراواں تو جتھوں لنگ کے آئی ہے امام کہن لگے اے نہیں پوچھیا کی لین آئی ہے لیلا کہن لگیاں میں امام دسو کی لین آئی ہے مسکرا کے کہندے نے لیلا زینب تیرا اکبر لین آئی ہے تے تو ماں میں تے میں اس واسطے تینوں پوچھن لگا جے تو آکھیں تے میں دے داں ہن جڑا جواب لیلا نے دیتا جنوں پچھلی تقریر یاد ہے نا انہوں مزہ آئے گا اکھے لیلا تینوں پوچھن آیا کہ تو ماں ہے تے دے داں لیلا مسکرا کے کہندیاں نے مولا پچھی دا مالکاں کولوئے نوکراں تو نہیں پچھی دا اکھے دے دیو امام باہر آئے تے آ کے کہندے نے زینب مبارک ہوئے لیلا کہندی ہے لے جاؤ ہن لیلا کہندی ہے انج نہیں لیلا زینب کہندیاں نے انج نہیں میں لیلا نو مل کے جانا ہے تے امام پاک کہندے نے مل لے ہن زینب اندر گئیاں انج کر کے لیلا دا ہاتھ پھڑیا علی دی بیٹی نے شاہ جی انج کر کے چومیاں تساں غور نہیں کیتا چومن والی علی دی بیٹی ہے ہن جیڑیاں ننانا اپنیاں بھابیاں نال ہر ویلے ٹوں ٹوں کردیاں رہندیاں نے نا اے جملہ میرا انہاں واسطے وے کہ ہاتھ پھڑے نے علی دی بیٹی نے تے انج کر کے لیلا دے ہاتھ چومے لیلا کے انج ہاتھ کھچ کے آندیاں نے زینب کی پیاں کردیاں ہو زینب آندیاں نے میں احسان منداں احسان فراموش نہیں میں نیکی بھلنی نہیں لیلا کہندیاں نے کی مطلب زینب کہندیاں نے 3 دن دا لے کے چلیاں 18 سال دا کر کے واپس کراں گی ہن 360 بی بی نے لباس سوائے حضرت علی اکبر دے بڑا پیار ہے بی بی نو اکبر نال بڑی محبت ہے بی بی نو اکبر نال اکبر تو بغیر بی بی زینب رہندیاں نہیں بڑا پیار زہرا کے لاڈ پالے پھولوں پہ سونے والے کربل کی خاک میں وہ ہیرے لٹا دیے ہیں اور بولے حسین مولا تیری رضا کی خاطر ایک ایک گھر کر کے میں نے ہیرے لٹا دیے ہیں اور دین نبی پہ واری اکبر نے بھی جوانی عباس نے بھی اپنے بازو کٹا دیے ہیں جیڑا جوڑا ایک بار پاک بی بی پاندی ہے نا اکبر نو 2000 نہیں پاندی بڑا پیار ہے بی بی زینب نو اکبر نال ہن جیڑی بی بی اکبر نو کنڈا چبیا برداشت نہیں کر دی ذرا سوچو اس بی بی نے کربلا دے ریگستان اندر اکبر دے سینے تے برچھے چل دے کیویں ویکھے ہونگے بالکل میں شہادت لگا پڑھن پورا مضمون میں چھڈ چلنا پڑھاں گا پورا مضمون لیکن کتھے اینڈ تے دساں گا کتھے جا کے پڑھنا ہے لیکن فقط میں شہادت پڑھ کے اپنی تقریر مکان لگا جدو سارے غلام شاہ جی واری واری شہید ہو گئے نا کربلا اندر تے اکبر اپنے بابا نو آ کے کہندے نے بابا سارے غلام چلے گئے نے صحابہ چلے گئے نے ساڑے حواری چلے گئے نے بابا ہن بنو ہاشم دی واری ہے اگر تسی اجازت دے وہ تے میں جاواں بنو ہاشم دے سب تو پہلے شہید دا نام ہے علی اکبر سنیا جے شہادت اینی مفصل شہادت تسا زندگی جی پہلی مرتبہ سننی ہے جڑی لگا پڑھن
حضرت علی اکبر نے جدو اجازت لئی تے امام کہندے نے پتر میں تیرا باپ ہاں پر جنہیں تینوں پالیا نا وہ تیری پوپھی زینب ہے، جا جا کے اپنی پوپھی تو اجازت لے۔ ہن اکبر نے اجازت لئی، حضرت علی اکبر اپنی سواری تے چڑھے، جدو سواری تے سوار ہون لگے نا تے انج کر کے مولا حسین نے اپنے دونوں ہاتھ انج اگے کیتے، انج ہاتھ اگے کیتے، اکبر نے اپنے بابے دے ہتھاں تے پیر رکھیا تے سواری تے سوار ہوئے۔ 3 قدم سواری نو اکبر نے ٹوریا تے محسوس کیتا کہ ایک پیر سخت جگہ تے وے، دوجا پیر نرم جگہ تے وے۔ جدو تھلے ویکھیا تے کی ویندے نے کہ بابا نال ہی ٹری آوندے نے۔ ہن اکبر اپنی سواری تو اترے تے بابا دے ہاتھ چوم کے آندے نے بابا کچھ منگلا۔ امام کہن لگے کہ پتر پوری زندگی حسرت رہی ہے پر کچھ منگیا نہیں ہوں، پوری زندگی میرے تو منگیا کچھ نہیں ہوں، منگ کی منگنا ہے؟ حضرت علی اکبر روح کے آندے نے بابا کربلا دے ریگستان اندر اکبر نو ککھ بھی نہیں چاہیے پر بابا میری حسرت ہے وے جدو مدینیوں نکلے آسا تے اپنی پین سگرا نو کہہ کے نکلے آسا میں آواں گا میں لے کے جاواں گا بابا ایک کوئی حسرت ہے منو میری پین سگرا وکھا دیو۔ ہن امام نے انج کر کے اپنا سجا ہاتھ چکیا تے انج کر کے انگلاں کیتیاں، فرمایا ویکھ پتر اکبر۔ ہن انج اکبر نے دونوں انگلیاں دے وچوں ویکھیا تے جتھے چھڈ کے آیا سی نا بہن نو اوتھے ہی سگرا بہ کے آوازاں اکبر نو پہ مار دیے۔ حضرات اکبر سواری تے سوار ہوئے تے بی بی زینب خیمے چوں باہر نکلیاں تے آ کے آندیاں نے وے پتر اپنا سر نیواں کر۔ حضرت اکبر نے اپنا شاہ جی سر نیواں کیتا، حضرت زینب نے انج کر کے اکبر دی گردن نو چومیا، مگروں بی بی لیلا بھی آئیاں، لیلا نے بھی آ کے اکبر دی گردن تے بوسہ دیتا۔ جدو لیلا تے زینب نے چومیا نا تے مگروں بی بی فیضہ دوڑ کے آئیاں تے رو کے آندیاں نے وے پتر اکبر میں سید زادی تے نہیں میں صدات دی نکرانی ہاں، اگر تو آکھیں تے جتھوں سید زادیاں نے چومیا ہے میں بھی چوملا۔ حضرت اکبر نے اپنا سر نیواں کیتا تے کہن لگے ماں جی چومو، بڑا لجپال خاندان ہے۔ بی بی فضا نے بھی بوسہ دیتا۔ ہن اکبر اپنی سواری تے چڑھیا، علی دا پوترا اکبر اپنی سواری تے چڑھے، مولا حسین دے پتر اپنے چہرے تے اکبر نے نقاب کیتا ہے۔ سنو میں شہادت بالکل مختصر کر کے لگا پڑھن، اپنے چہرے تے اکبر نے نقاب کیتا ہے۔ ہن اکبر اپنی سواری تے چڑھیا، ہاتھ اندر ذوالفقار ہے، سر تے نانے دی دستار ہے، آپ نے اپنی سواری نو ٹوریا تے سامنے ہزاراں دی تعداد اندر یزیدی لشکر کھڑا ہے۔ ہن جڑے اکبر نے جملے جا کے بولے نا یزیدیاں دے سامنے میں اپنی زبان وچ لگا بیان کرن۔ حضرت اکبر دے چہرے تے نقاب ہے، حضرت اکبر اپنی سواری تے بیٹھے انہاں یزیدیاں دے سامنے گئے تے حضرت علی اکبر نے گرجنا شروع کیتا۔ حضرت اکبر نے انہاں یزیدیاں تے بسنا شروع کیتا۔ جڑے جملے حسین دے پتر نے بولے او 4 بے آلے ہو تے گرد و نواح تو آنے آلے ہو، سنیا جے علی دے پوترے دی شجاعت۔ آپ اپنی سواری تے چڑھ کے یزیدیاں دے سامنے گئے، آپ نے فرمایا اوے کوفے دیو بدماشو، اوے شام دیو اباشو، اوے ٹردی پھردی لاشو، اوے اپنے ال ویکھو، اوے تسی مردار دی شبیہ ہو۔ سنو آپ نے اینی گل کیتی تے نال ہی اپنے نقاب نو ہاتھ پایا، انج اپنے چہرے تو نقاب اتار کے آپ نے فرمایا اوے کوفے دیو بدماشو، اوے شام دیو اباشو، اوے ٹردی پھردی لاشو، اوے تسی مردار دی شبیہ ہو، میرے ال ویکھو، ہم شکل مصطفیٰ داوا، ہم نام مرتضیٰ داوا۔ جدو اکبر نے اپنے چہرے تو نقاب انج کر کے لایا تے سامنے ایک یزیدی کھڑا جی دا نام سی اصغر بن سعد۔ کی نام بولیا میں اصغر بن سعد، دے ہتھوں نیزہ ڈگ پیا، اے دے ہتھوں تلواراں ڈگ پیاں،
ਇਹਦੇ ਹੱਥੋਂ ਤੀਰ ਤੇ ਕਮਾਨ ਡਿੱਗ ਪਏ। ਅਮਰ ਲਈਨ ਕਹਿਣ ਲੱਗਾ ਓਏ ਅਸਗਰ ਕੀ ਗੱਲ ਏ, ਤੇਰੇ ਹੱਥੋਂ ਤੀਰ ਡਿੱਗ ਪਏ ਨੇ, ਤੇਰੇ ਹੱਥੋਂ ਕਮਾਨ ਡਿੱਗ ਪਏ ਨੇ, ਤੇਰੇ ਹੱਥੋਂ ਨੇਜ਼ੇ ਤੇ ਤਲਵਾਰਾਂ ਡਿੱਗ ਪਈਆਂ ਨੇ। ਓਏ ਇਸ ਜਵਾਨ ਦੇ ਚਿਹਰੇ 'ਚ ਕੀ ਵੇਖਿਆ ਈ ਕਿ ਆਪਣੇ ਹਥਿਆਰ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਅੰਦਰ ਸਿੱਟ ਦਿੱਤੇ ਨੇ। ਹੁਣ ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਅਸਗਰ ਨੇ ਬੋਲਿਆ ਨਾ, ਸੁਣ ਕੇ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਤੁਹਾਡੇ 'ਚੋਂ ਕੌਣ ਬੋਲਦਾ ਹੈ ਤੇ ਕਿਹੜਾ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬਹਿੰਦਾ ਹੈ। ਅਮਰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਤਲਵਾਰਾਂ ਕਿਉਂ ਸੁੱਟੀਆਂ ਨੇ? ਅਸਗਰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਓਏ ਕਮੀਨਿਆਂ ਸਾਹਮਣੇ ਵੇਖ ਹੁਣ ਮੁਹੰਮਦ ਨਾਲ ਕੌਣ ਲੜੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਉਹ ਵੇਖ ਸਾਹਮਣੇ ਹਮ ਸ਼ਕਲ ਮੁਸਤਫਾ ਹੈ, ਹੁਣ ਮੁਹੰਮਦ ਨਾਲ ਕੌਣ ਲੜੇ। ਕਰਬਲਾ ਦੇ ਅੰਦਰ ਦੋ ਬੰਦਿਆਂ ਦੇ ਹਥਿਆਰ ਡਿੱਗੇ ਸਨ, ਇੱਕ ਦਾ ਨਾਮ ਅਸਗਰ ਬਿਨ ਸਾਦ ਹੈ, ਦੂਸਰੇ ਦਾ ਨਾਮ ਹੁਰ ਬਿਨ ਯਜ਼ੀਦ ਹੈ। ਨਾ ਦੋ ਦੇ ਹਥਿਆਰ ਡਿੱਗੇ ਸਨ। ਜਦੋਂ ਅਸਗਰ ਦੇ ਹਥਿਆਰ ਡਿੱਗ ਪਏ ਨਾ ਤੇ ਇਮਾਮ ਅਲੀ ਅਕਬਰ ਕਹਿਣ ਲੱਗੇ ਓਏ ਅਮਰ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖ, ਮੈਂ 3 ਦਿਨ ਦਾ ਪਿਆਸਾ ਤੇ 18 ਸਾਲਾਂ ਦਾ ਜਵਾਨ ਆ, ਮੇਰੀਆਂ 2 ਗੱਲਾਂ ਮੰਨ ਲਓ। ਅਮਰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਦੱਸ ਕੀ ਗੱਲਾਂ ਨੇ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੇਰੀ ਪਹਿਲੀ ਗੱਲ ਹੈ ਵੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਵਾਪਸ ਜਾਣ ਦੇਵੋ, ਮੇਰੇ ਨਾਲ ਪਰਦਾਦਾਰ ਬੀਬੀਆਂ ਨੇ, ਮੇਰੇ ਨਾਲ ਸੈਯਦਜ਼ਾਦੀਆਂ ਨੇ, ਮੇਰੇ ਨਾਲ ਮੇਰੀ ਪੁੱਫੀ ਹੈ, ਮੇਰੇ ਨਾਲ ਮੇਰੀ ਮਾਂ ਲैला है, मेरे नाल मेरी मां रुबाब है, मेरे नाल मेरी भैन सकीना है, साडे नाल सैयदजादियां ने, मस्तूरात ने। पहली शर्त है वे मेरे बाबे नू जान देवो। उन्हें कहा वापस असां जान नहीं देना। ते अकबर कहन लगे फिर तगड़े हो के लड़िया जे। मेरी दूसरी शर्त है वे 3 दिन दा प्यासा भी हाँ, 18 सालां दा कल्ला भी हाँ, मेरा तुहाडा को जोड़ है, कल्ले कल्ले लड़िया जे। जदों इन्नी गल कीती ते अमर कहन लगा असगर लाड़े दे नाल। असगर फिर उन्होंने कहन लगा तू ते चवल है, हुण मुहम्मद नाल भी को लड़ सकदा है। जेड़ा बंदा सब तो पहला अली अकबर दे मुकाबले दे अंदर आया उस बंदे दा नाम सी तारक बिन कसीर। तारक बिन कसीर ने तलवार फड़ी, अपने घोड़े दे चढ़िया ते अकबर दे सामने आके आंदा पुत्र मैनू तेरी जवानी ते तरस आउंदा है, ओए पुत्र वापस चला जा। हजरत अली अकबर मुस्कुरा के कहन लगे 3 दिन दे प्यासे नू वेखे आई, नाल ही जुल्फकार कढ के आंदे ने इनू जानना है। फरमाया 3 दिन दे प्यासे नू वेखे आई, इनू जानना है। आपने फरमाया चल लो तारक बिन कसीर वार कर मेरे ते। तारक आंदा पुत्र तू पहले वार कर। तारक बिन कसीर नू अकबर कहंदा ओ वेख मेरा बाप भी खड़ा है, ओ वेख मेरा चाचा अब्बास भी खड़ा है, तारीख गवाह है, असा किसे ते पहले वार नहीं कीता, तू मेरे ते वार कर। हुण तारक बिन कसीर ने वार कीता, पता नहीं केड़े वेले अली दे पोतरे ने जुल्फकार कड्डी। तारक दा अद्धा धड़ इधर पे है, अद्धा धड़ इधर। जदों तारक बिन कसीर डगिया ते दूसरा मैं बहुत मुश्किल है इन्नी गर्मी च, लेकिन मैं शहादत सिर्फ मुकम्मल करन लगा। दूसरा बंदा जिहड़ा सामने आए दा नाम सी बकर बिन खानम। बड़ा दलेर सी, बड़ा जंगजू सी, बड़ा ताकतवर पहलवान सी। जदों अली दे पोतरे दे सामने आया हाथ च तलवार लहराई ते कहन लगा ओए पुत्र कर मेरा मुकाबला। ते हजरत अली अकबर ने फरमाया बकर बड़ा दलेर है, बड़ा अकलमंद जंगजू है, पर अपने घोड़े की काठी का बंद ढिला ही छड़े आई। इंज करके नीवा हो के बंद लगा वेखण। अली अकबर ने अपनी तलवार चुकी, धड़ किते पे है, सिर किते पे है। एदा पुत्र आया वो मारिया, दूजा पुत्र आया वो मारिया, बकर दा तीसरा पुत्र आया वो मारिया। जदों 3 पुत्र दे बकर बिन खानम वासले जहन्नम होए तो यजीदी फौज ने दौड़ा ला लईयां। हुण अली दा पोतरा इन्हां दे पिछे टुरिया। ओए लोको सुनिया जे शुजात अली दे पोतरे दी। हुण इमाम अली अकबर इन्हां यजीदियां दे पिछे दौड़ पे। रावी हबीब इब्ने मुस्लिम लिखदा है कि करबला तो 12 मील दूर मुकामे जुल्किफल तक यजीदी फौज दौड़ ला के चली गई। हुण अली अकबर अपनी सवारी नू भजा के इन्हां दे मगर मगर टुरिया जांदा है। मगरों इमाम अपने खैमे चो निकले ते आवाज़ा मार के आंदे ने ओए पुत्र अकबर वापस आ जा, ओए पुत्र इन्हां दे पिछे ना जा, ओए पुत्र अकबर वापस आ जा, ओए पुत्र अकबर मुड़ के वापस आ जा।
पुत्र इन्हां नूं कतल ना करी, पुत्रा तू जान ना है जेड़े दौड़ जांदे ने असीं उन्हां नूं नहीं मारदे, पुत्र वापस आ जा। जदों इमाम ने आवाज़ां मारियां, हजरत अली अकबर ने अपनी सवारी नूं मोड़िया ते झाड़ियां दे ओले एक बंदा लुकिया सी जिदा नाम सी मुर्रा बिन मुनकस। दूसरे बंदे नूं कहन लगा अगर अकबर आया ना वापस ते मैं लुक के अकबर दे सीने च सांग दा वार करांगा। वो लोको तारीख गवाह है, इन्हां नूं जिन्ने भी मारे है लुक के बारे आए। किसे ने हसन लुक के जहर दिता, किसे ने अली नूं लुक के सफा अंदर वार कीता, किसे ने अली अकबर नूं लुक के वार कीता। हुण मुर्रा इब्ने मुनकस कहंदा है कि मैं लुक के अकबर ते सांग दा वार करांगा। हुण अकबर दी सवारी जदों आई ना वापस ते यकदम मुर्रा इब्ने मुनकस झाड़ियां दे पिछों निकलिया, इंज करके इन्हें चुकी शाजी सांग। हुण अकबर दी सवारी अकबर भजाई लगे आउंदे ने, यकदम निकलिया बाहर, इंज करके सांग चुकी, इंज करके अकबर दे सीने दे सेंटर विच सांग वजी। सांग किन्नू आंदे ने? नेज़ा हुंदा जिहदी नोक एक हुंदी है, किनारे दो हुंदे ने। सांग दी नोक एक हुंदी है, किनारे ओहदे तीन हुंदे ने। हुण जदों इंज ने अपनी सांग चुकी, हजरत अली अकबर दे सीने विच सांग दा वार कीता। अली अकबर अपनी सवारी तो थल्ले उतरे, इमाम अपने खैमियां चों पे वेंदे ने ते आवाज़ां मार के आंदे ने ओए पुत्र डिग पिया, ओए पुत्र चुप ना करी, ओए पुत्र बोलदा रही, ओए पुत्र अखां ना बंद करी, ओए पुत्र अकबर बोलदा रही, ओए पुत्र अकबर चुप ना करी, ओए पुत्र अकबर अपनी अखां खोली रखी। हबीब इब्ने मुस्लिम कहंदे जदों अकबर नूं हुसैन ने कल्लिया सी ना करबला अंदर ते हुसैन दी दाढ़ी दे वाल भी काले सन, हुसैन दे सिर दे वाल भी काले सन। जदों मुर्रा इब्ने मुनकस ने सांग दा कीता ना वार अकबर दे सीने च ते इमाम हुसैन अपने खैमे चों निकले ते आवाज़ां मार के आंदे ने ओए पुत्र बोलदा रही, ओए पुत्र अकबर चुप ना करी, ओए पुत्र अकबर अपनी अखां खोली रखी, ओए पुत्र अकबर बोलदा रही। आवाज़ां मार के आंदे ने ओए पुत्र मैनू नजर नहीं आउंदा, ओए पुत्र बोलदा रही। इमाम हुसैन कहंदे ने ओए पुत्र बोलदा रही, ओए पुत्र मैनू नजर नहीं आउंदा। हबीब इब्ने मुस्लिम कहंदा हुसैन कदी डिगदे ने, कदी उठदे ने, कदी डिगदे ने, कदी उठदे ने। दौड़ के आके जदों पुत्र दे लाशे कोल पहुंचे ते तीन नोक वाली सांग अकबर दे सीने च वजी है। इंज करके जदों अकबर दा लाशा जमीन ते पिया वेखिया, हबीब कहंदा इंज करके हुसैन ने अकबर नूं चुकिया, चुक के सीने दे नाल ओदा चेहरा ला के आंदे ने ओए पुत्र चुप ना करी, ओए पुत्र बोलदा रही, पुत्र तू जवान मेरे बुढ़ापे दा सहारा है, ओए पुत्र बोलदा रही। नाले गल्लां करदे ने ते अकबर कहन लगे बाबा जदों इस जालम ने मेरे सीने ते वार कीता ते इन्हें कहा सी वेखांगे हुसैन अपने पुत्र दे सीने चो सांग किंज कढेगा। बाबा अज अपने बाबे इब्राहिम दी सुन्नत ना पूरी कर लईए, बाबा अपनी अखां ते पट्टी ना बने आजे, बाबा अब मेरे पैरां ते हत्थां ते रस्सी ना बने आजे। बाबा इन्हां मैनू ताना नाले इन्हां सांग मारी, नाले इन्हां मैनू ताना मारिया ते मैनू आखिया वेखांगे हुसैन अपने पुत्र दे सीने चो सांग किंज कढेगा। बाबा अज मेरे सीने च इन्हां यजीदियां दे सामने सांग कढ के इन्हां लोकां नूं दसो साडियां रगां अंदर मुस्तफा दा खून है, साडियां रगां अंदर इब्राहिम दा खून है। हजरात जदों यह गल मौला हुसैन ने सुनी अकबर नूं थल्ले लटाया, रावी लिखदे इंज करके दोनां हत्थां दे नाल इमाम ने सांग दे दस्ते नूं हाथ पाया, इंज करके अकबर दे सीने चों लगे ना जदों सांग कढण ते हबीब कहंदे इमाम ने आख्या ओए पुत्र बर्दाश्त करी, ओए पुत्र बर्दाश्त करी ते अकबर कहंदे ने बाबा मैं बर्दाश्त कर लांगा। बाबा सिखो खिचो सांग मेरे सीने चो, इंज करके जदों सांग दे दस्ते नूं हाथ पाया, रावी आंदा जदों इमाम ने इंज करके सांग नूं चुकिया 3 फुट अकबर दा लाशा भी सांग दे नाल उत्ते नूं आया, दोबारा लाशा जमीन ते रखिया ते अकबर रो के आंदे ने बाबा तकलीफ बड़ी है, बाबा सांग मेरे सीने चो नहीं पे निकलदी पर इन्हां यजीदियां दे
سامنے دسو اسی آلے نبی ہاں، انہاں یزیدیاں دے سامنے دسو اسی اولاد نبی ہاں۔ آپ نے فرمایا پتر پھر تگڑا رہی، پتر پھر برداشت کری۔ حبیب کہندا ہے کہ دوجی مرتبہ حسین نے اپنے پتر نو لٹایا، اپنے پتر دے سینے تے حسین نے پیر رکھیا،